وہ ذمہ رزق دا رب نے اٹھایا، تو غیر کولو کیوں منگدا ہے؟ ذمہ رزق دا رب نے اٹھایا، تو غیروں کولو کیوں منگدا ہے؟ اے ہو اللہ دے قرآن سمجھایا، تو غیروں کولو کیوں منگدا ہے؟ ذمہ رزق دا رب نے اٹھایا، تو غیروں کولو کیوں منگدا ہے؟ اے ہو اللہ دے قرآن سمجھایا، تو غیروں کولو کیوں منگدا ہے؟ جیویں بندیاں تیرا سارا ایک ہے، جیویں بندیاں تیرا سارا ایک ہے، ایویں رب رحمان دا در ایک ہے، ایویں رب رحمان دا در ایک ہے۔ ہو تیرے سارنوں بھی رب نے بنایا، تو غیروں کولو کیوں منگدا ہے؟ ذمہ رزق دا رب نے اٹھایا، تو غیروں کولو کیوں منگدا ہے؟ اللہ شارغ تو نزدیک دسے، اللہ شارغ تو نزدیک دسے، او دا جگ تے کوئی نہ شریک دسے، او دا جگ تے کوئی نہ شریک دسے۔ او کفواً عہد کہلایا، او کفواً عہد کہلایا، تو غیروں کولو کیوں منگدا ہے؟ ذمہ رزق دا رب نے اٹھایا، تو غیروں کولو کیوں منگدا ہے؟ ذمہ رزق دا رب نے اٹھایا، تو غیروں کولو کیوں منگدا ہے؟ سونے محمد ورگا، سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسم جگ تے ملدی مثال کوئی نہیں۔ سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسم جگ تے ملدی مثال کوئی نہیں۔ جگ تے بہار آیا، جگ تے بہار آیا، رب دا حبیب آیا، دکھیاں بیماراں لئیوں بن کے طبیب آیا، ایسیاں شاناں والا، ایڈیاں شاناں والا، اونا ہن لال کوئی نہیں، اللہ دی قسم جگ تے ملدی مثال کوئی نہیں۔ آخری فقرہ بڑی محبت والا، بڑی پیار والا، سن کے سینے ٹھنڈ پہ جاندی ہے نا۔ سونا نورانی مکھڑا، سونا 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 نورانی مکھڑا، چن شرماوندا، انگلیاں لاوے چن ٹکڑے ہو جاوندا، سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسم جگ تے ملدی مثال کوئی نہیں۔ السلام علیکم۔